نہ جایا السلام علیکم سبسکرائبرز، میں شام چیک تو سیدے بھائی یوٹیوب چینل جگ فیملی ولاگر سبسکرائبر، آج جمعہ تدیں ہے تے تصادے کن مجلس ہے میرے چاچو ذاکر نہید باز جگ دہار سار سالانہ جلسہ ہوندا ہے تے جلسے دے سلسلے چا جے تھا کافی ساری عوام ہے سڑے دے بھائی اتنے ہزاراں تعداد موٹر سائیکل تے تھکاراں تے بڑی عوام ہے، بڑا ہی رش ہے۔ ایسا ہن جمعہ پڑھا ہے، جمعہ پڑھن تو بعد سویں دے پیاں ہن نی سائڈ تے تے باقی سڑے دے بھائی بہت زیادہ عوام ہے اتھا، ٹھیک ہے، اتنا ڈھیر ہے اتنا شور شرابا ہی بس کیا دسا سکوں، کافی سارا مجمع ہے پیا۔ پچھلے سال جی مجلس سی نا تقریباً دو تر گنا زیادہ عوام ہے پی، این سال دی مجلس پچھلے سال تھی آئی، ہر سال جلسہ ہوندا نا تے پچھلے سال جلسے دے وچ اس تو زیادہ بندے کون ہیں جتنے آج ہیں پائے۔ اسا وینے پائے ہوں چوک نیڑے پہنچ گئے، رش اتنا ہے پیا سامنے رستے نہیں ملتا ٹپن دا، تے چوک تے پہنچ گئے ہیں تے اس تو بعد وقت دے دے ہیں کنتے وجنا ہے تو کوئی انشاءاللہ اج دے مجلس لکھا سوں مجلس کیویں پڑھ دے کھڑے تے باقی تو سد یہ مجلس دا سلسلہ جڑا چلدا پئے صبح شروع تھی ہے تے شام تقریباً 10 بجے، ویسے صبح 7 ہو گئے شام 10 بجے تک رہے دے پئے، ہر پاسوں فروٹاں سبزیاں چیزاں دی انہاں دی ائی کڑی، لیکن لوگوں پتہ ہے ہر سال بعد جلسہ ہوندا رہندا ہے، ہر کوئی اپنی کمائی کرن واسطے ایتھا پہنچ ویندا ہے۔ سامنے نال سارے دوست ہیں پئے نا اپنے گھر دے کو ٹھنڈے پانی دی سپیل چلا دیتی ہے، تو پتہ ہے مسافران جڑے مزیدار مجلس تے وین گرمی ہوندی ہے انہاں پیاس دی شدت اتنی ہوندی ہے، اس کرے انہاں ثابت بروئی ہونی انہاں پانی چلا دیتا ہے تے شاکر سکلین تے رجب تے گھلو تے جکے انہاں پانی چلا دیتا ہے ٹھنڈا، اس تو بعد ریڑیاں وغیرہ چل دیاں پئی ہیں تے اے سامنے اسا ہن پہنچن والے ہیں چوک تے، اے اپنے چوک اس تو ای سائڈ تے مسجد دا رستہ ویندا پئے، کافی عوام کھڑی ہے ایتھا پہنچ گئے اپنے کزن ڈاکٹر ملک سجاد شبیر دستی کر نا کچھ دے کے پڑیاں ہیں چاول دیاں تے انہاں کافی تقسیم کر چھڑیا، اسا پہنچے اینڈ تے تھوڑا جی سارے واسطے لنگر بچا تے اسا کہ چلو نیاز مولا اے پیا کھا گندے ہیں تھوڑا سا چیک کیتا، اس تو بعد ای ملک صاحب ہونی جکی دے گنی پا چھوڑی ہے پتہ نہیں کیں منگوائے ہیں پتہ نہیں سبیل مولا دے نیاز لنگر گھر رکھنے کوئی لوڑ کو نہیں، میرے بھائی ہوں کو سامنے ماشاء اللہ چہرے تے کتنی خوشی دستی کھڑی ہے، اللہ پاک انہاں دی قبول کرے، تو سا دعا کرے سو جیسے دعا کیتی ہے تے جڑے ویورس دے دے پن وہ بھی دعا کرے سن جا تے اللہ پاک میرے چاچو ذاکر نہید باس جاگ دے جلسہ بھی قبول فرماوے تے نال ہی نال انہاں کو زیادہ ترقیاں تے کامیابیاں دے تاکہ ہر سال اس تو زیادہ ود کے کوشش کریں اپنے زاداراں واسطے مومن بھائیاں واسطے تے باقی تو سارے تے پے میرا کزن بالکل فل کر دیتے سی، وہ اس تو بعد اے میرا کزن ڈاکٹر اے پی آئے ساتھ کے بعد رہا ہے تے تھا آیا ودا ہے اج مجلس دے سلسلے چ تھا آئے تے چلو انا کے کچھ بنی بریانی وغیرہ بنا کے دے پتہ نہیں چھولا نے بنایا بریانی نہ آئی دیکھو دیکھ ختم تھی گئی مونچ پانی تے سارے بہو آندا کھڑا، اس تو بعد اسا وے اندر کے کھادن تھوڑے جے ٹیسٹ کیتا سے تے کھانے پیو تو بعد اس تو بعد وقت مزے سے ٹائم ٹھیک گیا، انہوں گرمی بھی کافی ساری تو پتہ ہے جمعے کا ریوار ہے اج تے انہوں روشنی اتنی دھوپ نکلی کھڑی ہے انہوں رش ہر پاس کالا سوٹ گھر کی پاتی ودے اس گل زیادہ بات گرمی فیل دینی پی ہے تے سورج روشنی چھکیندا نا کالا سوٹ جڑا ہوئے تے اے اتھا پہنچ گئے اندر تے اتھا جل کے اسا آرام سکون دا ہوں باہر کے کھا سو پی سو نال انہوں بزرگ سارے ستے پائے ہیں کوئی بزرگ انہوں کا نام خدا بخش سارے رشتے دار ان پہ مرانا دی بستی دے نال میرے انکل جی ہونے بیٹھے ہیں ملک دی شاد حسین جگ پر میرا کزن بیٹھا ہے رائٹ سائڈ دا ملک ناصر باز جگ تے اے میرا کزن ڈاکٹر ملک سجاد شبیر دستی تے اے آرام کھاندے پیندے بیٹھے گپ شپ لے بیٹھے تے پتہ ہے بزرگوں نے بندہ باہر وجنے وقت کھیل ہس چنگی چلدی رہندی ہے تے باقی اللہ پاک سارے بزرگوں کو سلامت رکھے، میرے ڈاڈا ڈاڈی نانا نانی یکاں کو جنت فردوس جگہ عطا فرماوے تے میرے والد صاحب کو بھی باقی جے رشتے دار دنیا تو فاتح ہیں یکاں کو جنت جگہ عطا فرماوے تے کزن میرا ماشاء اللہ بہت پسینہ آیا بیٹھا ہے کتنا کم کریں رہا ہے تے اس تو بعد اسا واسطے کھا پی کے تے ہوں نکل دے میں باہر اتھا پہنچ کے مجلس دے سامنے مجلس کا گیٹ تے آ گئے ہیں اتھا گیٹ رش اگے کن تھوڑا گھٹ لپا ٹائم تو پتہ گرمی ہے یکے اندر سیٹ تھے بیٹھے ہیں اندر پہنچ گئے ہیں اساں یہ ہر پاس ڈے دے پے لوگ چھاں دا آسرا گھن کے بیٹھے ہیں
سامنے ذاکر چل دے پین بھائی تھائیں تو سامنے ذاکر سنو اس تو بعد مل سو حسین الغریب المظلوم المبتول في الارض کربلا او لوگو حسین کفن کوئی نہیں ملیا حسین او غریب جگو زمین رونی آسمان رونا ملائک رونے پتھر رونے نہیں رونیا تے بھینا نہیں رونیا بھینا رونا جے بیراواں دے قاتل رون دے کون حسین دے رات میں رکھے بھائی امام ہر واجب نماز دے بعد اپنے دادے دے سلام پڑھ دے او میں دو سلام پڑھنا چاہنا کچھی آلیا تری آئے نائی میں دو بلائے کے جاسا سید برمید آئی اللہ دے جسم ہو یا نور اس غریب دے سلام مسلمانا جہدے تن دا لباس لٹ لیا بھلا ہوئے اگلا سلام اللہ حرمہ و اسیران فی الکوفہ و الشام ازادارا ارمان جن پہرے دار دنا عباس آئے او بن چادر دے قدیوس بازار پھر آئے او قدیوز بازار پھر آئی گئی پردہ بیاں شام دے ویلے شام شہر ویج آیا پور شریف ملادا وہ بازار دی بھیڑ تے نظر پیسا رک گیا یون دی مادا پردہ بیاں دی دی بھیڑ شرم سین نو فکر ردادا منگی چادر ویر دے آئے قاتلا تو آٹے واسطا ماں زہرہ دا زہرہ دو سابر آلیا دن آل آیا ہے ایک سابر آئی جڑا پڑھتا قرآن آئے دوسرا سابر آئی جن جڑا دوت پیا بی بیا دیے سجا سجادہ دے پھپی امار روہ نہیں دکے گلا ذرا شرابیاں دا حجومی بیر ازادارہ رشو دیا ہے میری سائن برادی سانگ جا حد بھایا ہے رو رو کے آدھی ہے آنکھ باندھنا ہی کی دی ہے او تیرے قتل دے ویلے میں دھرا پہ دیکھیں من ساعت الليل ودنها وليا ما حافظا ما قائدا ما ناصرا ما دليلا ما إلى حتى تسكنه أرضك طولا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد شروعات پرو بابا زبران دل درود پڑھنا ایک بڑی اہم عبادت مل کے شروعات پڑھو خوش خودیے منتظر زمانہ دی خاطق درود بھیجو
کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو جڑے موالی بیٹھو حیدر اقرار تے مل کے نام امیر دی گونج ہوئے حیدر حقیقی سلوات سارے یاد مل کے سلوات پڑھو ہے اجازت میں پڑھانی شروع کر جناب کا بھی حکم ہے تو ہاتھ چھوڑ دے اللہ رنگ لگا بھی آ رہے بھائی جنت تیری حیاتی ہوئے تو میں چھوٹا جہاں تارا
اس کے تو شادی لکھی گئی اس نے بڑی لکھی بدستہ کیوں کی اس نے سچی کچھ اہلی دی تھی بس کی شادی آئی میری سمجھ چاہیے نہیں ہائے ہائے کنے ٹر گیا نہیں آنے حلال نہیں سبسکرائبر مجلس تا جی جاری ہے پے لگے نسا گرمی کن تھک چکے ہیں اسا ہن گھر چل دے پائیں تے با گھر ویسوں تے اس بار ریسٹ کرے سارے جان سبسکرائب کرو چ لائک شیئر کمنٹ کرو چا یا تو گال دس دیو اے جڑا امام بار تو جس دا کھڑا اتنا بڑا ہے بالکل نیو ڈیزائننگ مطلب اتنا کافی خرچہ تھیا کڑے جے کہ میں چا چکی تے سا کہ نہیں تے بس جا گلا با کو کامیابی دے وے تے اس تو بعد کے اللہ تعالی جڑا اج خرچ کر سنگے تے واقعی میرے کزن ڈاکٹر سجاد شبیر دستی کو بھی اللہ تعالی بہو کامیابی دے وے رز کے برکت پاوے چینل سبسکرائب کر چھوڑو بس ہم گھر تو نکلتے ودے اور کزن بھی یہ پیا باقی ان شاء اللہ نیکسٹ ویڈیو ملسوں چینل سبسکرائب کرو چھوڑو اپنے مومنین بھائیوں کو شیئر کر چھوڑو تاکہ جڑے مجرے سے شریک نہ تھائیں وہ اتنی دیکھیں اللہ حافظ